سارے معزز مہمان گرامی جناب شیخ ناصر سلیم سیونی کو بہو ضروری کام دے سلسلے کتھیں پہنچنے اور آپ کا حکم تھے کہ میں امان اللہ شاہ سیونی کو سوچے ویسا لہذا حسب حکم اور ناصر صاحب دیوی ہدایت مطابق میں چند نعتیہ اشعار امان اللہ شاہ سیونی دے پذیرائی آستے تاری خدمات پیش کرے سا کہ ایو نہ ہے جے کو کھندے ہوئے ہاں ٹھرتے یقین دے ایو نہ ہے جے کو کھندے ہوئے ہاں ٹھرتے یقین دے اندی بدھی جھلک بخارے وچ تا روشن شہر بلا تھیندے اور اندے روب کنو کم چھرک ویندے اندے روب کنو کم شرک ویندے کائنات کا کفر مسخ تھیندے اور اتھرشا دنگلی ہلدی ہے اسمان تے چندر تڑک تھیندے گزارش کرے سا سارے بہوئی معتبر شاعر سرکی دا بہو جانا پہچانا تے وڈانا جناب امان اللہ ارشاد صاحب جناب امان اللہ ارشاد سارے دوستوں کو السلام علیکم مختصر جی حاضری حسب عادت دو چار پتے پیش کرے سو انتہائی توجہ کرے سو جو نہ بددعاواں دے خوف وچ ہے نہ کہیں دعا دی تلاش وچ ہے نہ بددعاواں دے خوف وچ ہے نہ کہیں دعا دی تلاش وچ ہے منافقت تو جو پاک ہووے اچھی وفا دی تلاش وچ ہے نہ بددعاواں دے خوف وچ ہے نہ کہیں دعا دی تلاش وچ ہے منافقت تو جو پاک ہووے اچھی وفا دی تلاش وچ ہے اس سر بچاون دا شوق کہنی جو کہیں دے درد دی تلاش ہووے سرے کٹاون دے شوق والے ہیں کربلا دی تلاش وچ ہے زندگی دے خواب کو تعبیر بھی نہیں مل سکی اور بے کسی دے زہر کو تاثیر بھی نہیں مل سکی زندگی دے خواب کو تعبیر بھی نہیں مل سکی بے کسی دے زہر کو تاثیر بھی نہیں مل سکی سٹ دیتے لوکے مزارے دے اتے تھانے دے تھان سٹ دیتے لوکے مزارے دے اتے تھانے دے تھان ننگے سر کو بوچھنی دی لیر بھی نہیں مل سکتی زندگی دے خواب کو تعبیر بھی نہیں مل سکی بے کسی دے زہر کو تاثیر بھی نہیں مل سکی سکتے لوکے مزارے دے اتے تھانے دے تھان ننگے سر کو بوچھنی دی لیر بھی نہیں مل سکی اور چاند بند اور ان کو آنکھیں رانجھان رول گئے ہیں سارے بیٹ دے کال گزرتا پہ ان کو آنکھیں رانجھان رول گئے ہیں سارے بیٹ دے کال گزرتا پہ ساری سڑتی چھوک تو پاسا کر ہر باکر مال گزرتا پہ اور اے یاد بھی نہیں ای حال دے وچ اے اتنا سال گزرتا پہ اسار شد بھینگ کو سکھ دے پیوں سندھ سکھڑا نال گزرتا پہ اسار شد بھینگ کو سکھ دے پیوں سندھ سکھڑا نال گزرتا پہ اور بیٹ دا کیا بند جو کل بیٹ تے خوشیاں کھیڑ جاتا انتہائی توجہ کل بیٹ تے خوشیاں کھیڑ جاہن کہاں ہوندی ہے سر ہوندے ہن سجا لاکڑ وان حویلیاں ہن ہمیں سالی ہن در ہوندے ہن سجا لاکڑ وان حویلیاں ہن ہمیں سالی ہن در ہوندے ہن چھوک تے جھمراں جاگے ہن نہ موجھا دے در ہوندے ہن جت دریا ارشد باندھا پہ سد ہی جاتے گھر ہوندے
اور آخر غزل دے دو چار شعر جو کون ساری رات جاگے تے جگاوے رات کو کون ساری رات جاگے تے جگاوے رات کو ان کو آکھو ہن کوئی ان کو آکھو ہن میں کو ملن نہ آوے رات چھت ترمی تے پودے پالے ساہ سولی ٹنگ دیتا چھت ترمی تے پودے پالے ساہ سولی ٹنگ دیتا اے جی رحمت خدا نہ پیا وساوے رات چھت ترمی تے پودے پالے ساہ سولی ٹنگ دیتا اے جی رحمت خدا نہ پیا وساوے رات اور انتہائی قابل توجہ شعر جو دیگری وچ سٹ تے پتھر ہنچو اوکھ بھا سورتے دیگری وچ سٹ تے پتھر ہنچو اوکھ بھا سورتے بیٹھی غربت بال تھپ تھپ تے سمھاوے رات کو دیگری وچ سٹ تے پتھر ہنچو اوکھ بھا سورتے بیٹھی غربت بال تھپ تھپ تے سمھاوے رات کو اور سارا دن بھوک نال لڑدے بے سمجھ بالے پر سارا دن بھوک نال لڑدے بے سمجھ بالے پر بادشاہیں دے بٹھا کسے سناوے رات سارا دن بھوک نال لڑدے بے سمجھ بالے پر بادشاہیں دے بٹھا کسے سناوے رات تو مہربانی سارا دن ہی بھوک نال لڑتے بے سمجھ بالے پر بادشاہیں دے بٹھا کسے سناوے رات کو اور کتنے گھر بے نور ارشد کتنی زندگیاں بے چراغ کتنے گھر بے نور ارشد کتنی زندگیاں بے چراغ لوگ قبروں تے ودا دیوے جلاوے رات کتنے گھر بے نور ارشد کتنی زندگیاں بے چراغ لوگ قبروں تے ودا دیوے جلاوے رات کو آکھو ہن میں کو ملن نہ آوے رات کو کون ساری رات جاگے تے جگاوے رات کو